میں تو سمجھنا تھوڑی کلیاں دی پہلا ہوئی پئی ہے توجہ کرو یار اچھی بولو تیرا نام لیاں ٹل ٹل دیاں نے تے بول ساڑھے کول تے ہے ہی ایک کے او کون ہے اللہ بولو کون ہے تیرا نام لیاں ٹل جان دیا بھلاوانے تیرے نام وچ اللہ شفاوائی شفاوانے تیرا نام لیا جتھے تیرے نام دا ذکر کیتا جام دا جتھے تیرے نام دا ذکر کیتا جام دا رحمت دا مرکز بن چاندیاں اتھاوانے تیرا نام لیا ٹل میرے پیغمبر ماشاءاللہ شاعر اسلام شاعر انقلاب اہلاً سہلاً مرحبا ذرا غلط غور کرنا میرے نبی نے کدا نام لیا ہے اللہ کدا نام لیا عزیزان من میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرے پیغمبر ربنا اللہ میرے آقیرہ اس جگہ تے کی آکھے اپنو بچان والا میرا اللہ اللہ جدو سبحان تے ترانہ آیا ہوٹھا تے مسکراہٹ بسانی تے اندر چمک تے تھمک نظر آ رہی ہے اور میں بغیر کسی اقتدار تو تساں آپ دے سامنے خطاب سے دعوت دیاں گا ساڑھے آج دے آئے ہوئے معزز مہمان شیر اہل حدیث دائیے کتاب و سنت نائب نام میں اللہ جمعیت اہل حدیث پاکستان حضرت مولانا حافظ رانا محمد عثمان شاکر صاحب انہوں نے خطاب تو قبل اپنی بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر نعرہ تکبیر شان صحابہ مقام صحابہ شان اہل بیت شان مصطفیٰ جمعیت اہل حدیث پاکستان قائد ملت اسلامیہ علامہ شامل شہید حضرت علامہ مولانا حافظ محمد عثمان شاکر صاحب بسم اللہ الرحمن الرحیم خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين اللہ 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 نبی میرے دا حوصلہ اتر جا کے کیمرے ٹھیک کر لو بھی آپ ادھر پیچھے ہو جا تھوڑا تھوڑا قریب ہو جاؤ میرے نیڑے ہو جاؤ تھوڑا سارے پائی تھوڑے آگے آگے ہو اللہ برکت دے تو ہمیں ایک پوائنٹ زیادہ نہیں صرف ایک پوائنٹ بیس کم کر کے رپیٹ ہمیں صرف تھوڑی جی ٹیسٹ دیو رپیٹ دا اللہ تو برکت دے ہائی تھوڑی جی ہمیں دے دیو میں توڑے تو بڑا ہی خوش ہاں میں توڑا ویسے ہی تو پتہ ہے توڑے نال پیارے منو آئی لو یو فی سبیل اللہ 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 نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران داریا جڑے کول آ گئے او صحابہ بنے سونا جنت دے ٹکٹ عطا دا گیا حضرات و حاضرین ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جدے قبضہ قدرت دے اندر ساری کائنات دا نظام ہے
جو سب دا خالق، سب دا مالک، سب دا رازق، سب دا پروردگار، لجپال، غوث اعظم، دستگیر تے مشکل کشائے، درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ایتھے پتہ لگنا نا آج میری اور تہاڈی طرفوں ماشاءاللہ ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سونے نبی آخری رسول آخری پیمبر پیران پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آتے درود و سلام پہنچائے۔ جتھے میں کیا سی ٹھیک ہوتے واقعی ٹھیک سی، ان تواڈی مرضی ہے جے 19-20 دا فرق کر دیو گے تے میں دعاواں دیاں گا، کیونکہ میرا پتر میرا بھتیجا قاری القرآن استاذ القراء محمد شاکر اللہ انہاں دے والد محترم تے ہمیشہ رحم فرمائے اور دے بڑیاں نو اللہ جنت دا مہمان بنائے۔ میرے بھائیو بزرگوں عزیز دوستو میں زیادہ لمبی گفتگو نہیں کرنی، توجہ تواڈی مینوں چاہیے جے ادھر ادھر ویکھنا تے پھر تقریر میں نہیں کر سکاں گا۔ میرے پیارے بھائی، انتہائی پیارے بھائی اور چھوٹے بھائی حافظ اسامہ نوید صاحب، عدنان سلفی صاحب اور اسی طرح امیر تحصیل جمعیت اہل حدیث مرزا عبدالحفیظ انجم صاحب، چیئرمین جمعیت تحصیل جڑا والا مولانا اعظم طارق صاحب اور اسی طرح میرے بڑے پیارے بھائی اعجاز آکاش صاحب حفظہ اللہ، اللہ سب دی تشریف آوری حاضری قبول فرما لے، پیار والی آمین کہہ دیں۔ میں جڑی گل کرنی چاہنا او دے توجہ کرنا ہے تسا انشاءاللہ، اور محاسبہ بھی کرنا ہے تے اگوں تو بچنا بھی ہے انشاءاللہ۔ میرے نبی نو رب نے ایک گل کہی، حکم فرمایا، آرڈر دیتا کہ سہنیاں درگزر کرو، کی کرو معاف کر دیو، درگزر کر دیو۔ درگزر اوتھے کرید ہے جتھے کوئی معاملہ الجھ جائے، یعنی کہ دو پارٹیاں آمنے سامنے ہو جان۔ عدنان سلفی صاحب جمعیت اللہ اور دوسرا کوئی مرکزی جمعیت اللہ، اے آمنے سامنے ہو جان۔ اسی تے ویسے بڑا بڑا دل رکھنے ہیں جمعیت اہل حدیث والے، اسی تے ہر اہل حدیث نو سلام کرنے ہیں، ساڑھے واری پتہ نہیں کی ہو جاندہ مرکزی جمعیت نو، آمنا سامنا ہو گیا۔ ایک دھڑا کوے ایک گروہ کوے کہ یار چھڑو کی فائدہ لڑائی دا، انہوں کہندے نے درگزر کرنا، لڑائی وال ہاتھ نہ بڑھانا۔ دو گروہ، دو پارٹی، دو تنظیمہ دا اختلاف آیا، اسلحہ نکل آیا، ڈانگاں نکل آئیاں، بول دے نہیں تو اڈے پین ڈانگاں دا پتہ نہیں تو انہوں کی ہوں ڈانگاں، پانی لان تو ڈانگاں شروع ہو گئی ہیں، ڈانگاں کھچ لئیاں، لے بھائی تو لا کے بخوا پانی، لڑائی شروع ہو گئی۔ جیڑا بندہ حق تے ہوئے سچ تے ہوئے تے ڈانگاں انج پچھے سٹھ دے، توجہ ہے، گنہ موجود نے مسلح، لیکن اپنے دشمن نو کہندہ یار لڑائی دا فائدہ، رائیں تے ویسے بڑی سیانی قوم میں لڑ دی ہوئی، لڑائی دا فائدہ نہیں، مسلح پیچھے ہو گیا، دیکھی آندہ درگزر کرو، کی آندہ ہے بولے آج ذرا کی کرو، درگزر معاف کر دے یار۔ عرض تو آواز ہوں دیئے تو ہے بھی سچا، تو ہے بھی حق دے اتے، لیکن تو پیچھے ہٹ گیا، جا جنت وچ میں تیرا محل بنا دیتا ہے۔
गल सुनो मेरी 29 वालिओ ते आ पिंडा सारियां चौन वाले मैं वेख रहा महबूब महबूब चेहरे हुण मैं ना लवांगा ते सिर्फ इन्हां गल्लां ते फिर रवांगा अज सिर्फ इन्नी गल है या अल्लाह इत्थों शुरू करके इंज फिरदियां अदनान सल्फी एंड ते वे अल्लाह इन्हां सारियां नूं जन्नत दा मेहमान बना दे अल्लाह कारी मोहम्मद शाकिर साहब की तशरीफ आवरी हाजरी कबूल फरमा। तो मेरे भाई मैं बड़ी मुहब्बत नाल जेड़ी गल करन लगा दिल साफ कर लो लड़ाइयां तो दिल नूं बचा लो चुगली तो दिल नूं साफ करो गीबत तो दिल नूं बोलो बोलो की करो साफ करो जेड़ा कहंदे ने मैं ते अपने सके भरा नाल हजरत दा सलाम ही नहीं लैन ते राजी तेरे जी फिर खच भी कोई दुनिया ते होएगी गल ते गौर ते करो मां जमया नहीं जे लभदा सना सुतु आजुदा कभी अखीका सका भाई नहीं लभदा तेरा बाप आया तेरी मां आई ते रब तेनू वीर दिता की दिता वीर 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 वीरां दियां बावां हुंदियां ने भरा नहीं जे लभदियां हर शै लभ जाती है पर मां जम्मे जिन्होंने लभदे ने चुप रहन जिन्होंने नहीं लभदे बोलो जरा भरा नहीं लभदे अल्लाह अकबर मौलवी झूठ बोलते ने स्टेज ते आके कि की है जी मां नहीं लभदी अब्बा गवाचा नहीं लभदा गल ठीक है लेकिन मैं बड़ी मुहब्बत नाल कहना जे मां ते प्यो नहीं लभदे ते वीर लभ जांदे ने नहीं लभदे यार ओ सजनों नहीं जे लभदे तो बहरहाल दिल दे बारे नरम करो मुआफ करो रब कहंदा खुज़िल अफ़्व दर गुजर करो मुआफ कर दियो ओ यारो अपने आप तो माड़े नू मुआफ करो तगड़े नू ते हर कोई मुआफ कर देंदा है ते मेरा नबी कौन है सुभान अल्लाह कहो एडवांस ही परेशान हो यार गल सुनो थोड़ा जिहा साथ दिओ थोड़ा जिहा ज्यादा नहीं एड़ा अहमद साउंड सिस्टम है ना ये मेरे पसंदीदा है लेकिन चलो हाली तक उत्थे ते नहीं पहुंचे लेकिन पहुंच जावांगे वो मेरा कंडक्टर है मैं ओहदा ड्राइवर हां ओहदियां भी अखां वेख लो मेरियां भी वेख लो इस वास्ते दुआ करो अल्लाह सानू दोवां नूं मक्के मदीने लै जाए साडे वारी नहीं आमीन कहंदे मैं तुहाडे वारी करना खलो जा एडा तू काला किड्डी जल्दी या अल्लाह नूं लै जा ते अल्लाह सोने इंज मिनटां सकिंटां जिहदा सबब कोई ला दे मक्के मदीने दा कहो सारे तो मेरे भाईओ आओ दिल वेखना चाहिए कि नहीं वेखना चाहिए ते जे दिल नूं वेखीए ते कदी कसाई कोलों दिल दी बोटी लई जे ते ओहदे विच हड्डियां बड़ियां होणियां ने मेरा ख्याल ओ ना यार ओदी बोटी बना लगे पिंजरा ही लभ जांदियां ने हड्डियां ही हड्डियां लभदियां ने बोटी ते लभदी कोई नहीं इंज ही है ना ते जे सिर्फ गोश्त है ते फिर तेरा दिल हड्डी तो बगैर रब ने बनाया ते सख्त क्यों कर लिया जदों है ही हड्डी तो बगैर तो क्यों सख्त कीता इहनूं इस दिल नूं नरम कर की कर नरम बना दिल नरम कर दिल किन्ना लई हर एक लई फायदा की होएगा तेरा दिल नरम होएगा तेरे सजना विच इजाफा हो जाएगा सका भाई कहंदा भाई दे बारे ओ यार छाड़े नूं दफा कर सका भाई भाई दे बारे दफा कर इनू क्यों इहदा ते दिल ही बड़ा पत्थर है सख्त है यार है बड़ा ही सख्त है सका भाई कह रहे कि इनू छड़ या ओ यारो गल ते गौर ते करो जे दिल नरम होवे ते बंदा कहंदा दुश्मन भी कहंदा यार क्या बात है यारे दी हर कोई सज्जन बनदा आ देखो कौन है तवज्जो जिन्हां दे बारे मैं कह लगा जनाबे मुहम्मद यार दरूद प्यार नाल पढ़ना है ते ईमानदारी नाल पढ़ना है दयानतदारी नाल पढ़ना है जेड़ा बखील है वो चुप रवे जेड़ा अल्लाह रसूल दा नौकर है दरूद पढ़े मुहम्मद फिर एक बारी
عزیزان من آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم نے اعلان فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ پیار نال باہر دا محلہ بھی جاگے ہوشیار ہو جائے اللہ ساڑی ساریاں دی مدد کر دے ذرا اچھی آمین کہہ نبی پاک دے بارے رب کی کہہ رہے ہیں عزیزان ایمان آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ میرا اللہ کہہ رہے ہیں فَالزُّہَادِ چہرے والے واللیل دیاں کالیاں زلفاں والے أَلَمْ نَشْرَحْ لَكَ صدرک دے سینے والے مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَى دیاں کھیاں والے وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ دے ہتھاں والے اچھی شان والے اچھی آن والے تیرا دل میں نرم بنایا اگر تیرا دل میں سخت بنا دیندہ تیرے دل کے اندر محبت مودت نہ پاندہ دل لگی نہ پاندہ تیرا دل میں نرم نہ بناندہ تیرے قریب کوئی نہ آؤندہ تیرا یار تیرا سجن کوئی نہ بندہ ہر کوئی تیرے تو دور نکل جاندہ اور مسلمانوں ذرا ابتدا کرنی چاہنا رب نے آکھیا خُذِ الْعَفْوَ سونے در گزر کر معافی نو عام کر دے ہر ایک دے بارے اعلان عام کر دیتا جائے ذرا توجہ کرنا ایک کون میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلاموں ذرا ان لفظات غور کرنا ایک کون جڑا قریب آیا رب دے قرآن دی تلاوت کرا میرا مالک میرا اللہ اعلان کر کے کہہ رہے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح سفر شروع کیتا سفر کر دیا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا ایک منزل تے پہنچے نے اس جگہ تے قدم رکھیا درخت نو ویکھیا ایدے نالے کھنگی نظر آئیے آقا علیہ السلام نے تلوار اٹھائی اور ایدے نال لٹکا دیتی میرے پیغمبر آرام فرما رہے نے آقا علیہ السلام اس جگہ تے سون دا ارادہ کر لیا مسلمانوں زمین تے میرے آقا لیٹ گئے نے یہ کون ہے جڑا زمین تے لیٹے انہاں دے بارے رب کہہ رہے ہیں وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اس جگہ تے میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح زمین تے جناب اپنے سر دے تھلے رخسارہ دے تھلے اپنا سجا ہاتھ رکھیا آرام کرن لگ گئے جدوں میرے پاک پیغمبر علیہ السلام اس جگہ تے لیٹ جاندے نے ایک دشمن جناب آہستہ آہستہ پیچھا کر دیا اسی جگہ تے پہنچ گیا تے میرے پاک پیغمبر علیہ السلام نو آرام کر دیا ویکھے اور مسلمانوں ذرا انہاں لفظاں تے غور کرنا اللہ لا
الہ الا ہو. ان لفظات غور کر. یہ قرآن اللہ دا اور میرے کول اللہ دا شکر اللہ دا فضل. ادھر قاری القرآن, ادھر علماء دے قرآن دی تلاوت کرن والے, قرآن پڑھن تے سنان والے, ادھر مولانا ہارون یاسر بغوی بلبل قرآن دا انداز, ادھر مولانا یاسین ساجد نقوی حافظہ اللہ تعالی. اسے جگہ تے قاری القرآن مولانا یاسین بلوچ صاحب حافظہ اللہ. اسے جگہ تے قاری عبدالرزاق طاہر صاحب حافظہ اللہ تعالی. اسے جگہ تے شیر پنجاب مولانا منصور احمد حافظہ اللہ تعالی. میرے عقیدہ قرآن دی ورثہ اللہ نے عطا کیتا الحمدللہ. رب دے قرآن دی تلاوت کرتے آؤ. اس جگہ تے میں جدوں پڑھے آؤ کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے جناب آرام فرمایا لیٹ جاندے نے. اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم. لا تأخذہ سنۃ ولا نوم. اللہ اکبر. یاسین ساجد صاحب ماشاءاللہ کمال خطاب کیتا ہے, تعاون بھی بڑا ہویا ماشاءاللہ. اور ہارون یاسر صاحب تو پہلے نوجوان ماشاءاللہ وہ دی آواز اپنی بھی بڑی تے ساؤنڈ بھی بلے بلے دودھ دے کوٹ. انشاءاللہ ایک وقت آئے گا کہ جنت وچ بھی قرآن سنا گے تے سناواں گے انشاءاللہ. اچھی کہو آمین. عزیزان ایمان میرے مسلمان ویرا, رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا تے پروردگار عالم نے اعلان در گزر کر تے میرے پاک پیغمبر علیہ السلام آرام فرما رہے نے. میرے اپیرا او دا کام میں جاگناؤ تے او دا کام میں تینوں صلح دیناؤ. اللہ دا کام میں جاگ دیا رہناؤ اور انسانیت دے دنیا دی ہر چیز نو اکھنا سو جاؤ. وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا. میرے اپیرا میرے پاک پیغمبر علیہ السلام اس جگہ تے آرام فرما رہے نے. ذرا توجہ کرنا اینا لفظاں وال کہ میرے آقا میرے مرسل اس جگہ تے ستے آؤ جدو دشمن سرتے آیا. توجہ میری طرف کرنا, اگر چھڑی ہوئے تے دے دینا. تے میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح آرام فرما رہے نے. میرے آقیرہ اچانک بندہ 29 چک چو نکلے, 28 دے اندر چلا جائے, 35 34 دے اندر چلا جائے. تے جدو جناب یہ نکل دا ٹردہ رستے تے اندر دشمن آ گیا, مسلح نظر آیا, ادھے کل اسلحہ نظر آیا. یہ جڑا دشمن ادھے کل مسلح ہتھیار اسلحہ نظر آیا. یہ چلدیاں ادھیاں نظرہ پہ گئیاں. ادھے توتے اڑ جان گے. میرے آقیرہ پریشان ہو جائے گا اور کہے گا یار دشمن آ گیا. ادھے جناب دریلیاں آ جان گیاں, دل دیاں دھڑکنا تیز ہو جان گیاں. کہ جدوں اپنے دشمن نو سامنے ویکھے گا یہ جاگدیاں دی حالت او دی عظمت تو صدقے جاواں جدے دیا شجاعت دنیا تے کوئی نہ آیا. وا سونیا تیری عظمت تو صدقے جاواں تیرے دیا بہادر کسے ماں نے جمیا کوئی نہ, عرش والے نے کلیا کوئی نہ. تے میرے پاک پیغمبر علیہ السلام جدوں ویکھیا آرام کردیاں یہ اٹھے آیا. انہیں اس طرح تلوار اٹھائیے. تے میرے پاک پیغمبر علیہ السلام حمزہ صحیح ساتھ ذرا توجہ کرنا. انہیں اس طرح تلوار حد کر لئی. تے میرے مصطفیٰ نو کہندا قم یا محمد صلی اللہ علیہ وسلم, کہندا اٹھ محمد. میرے آقیرہ میرے پاک پیغمبر علیہ السلام جدوں اٹھ دینے تے ادھے ہاتھ اندر تلوار نو ویکھے آؤ. ادھے ہاتھ دے اندر تلوار نظر آئیے. تے میری
سرکار دا دل نہ ڈگمگایا میرے آقا دے دل دیاں دھڑکناں نہ تیز ہوئیاں میرے پیغمبر دے متھے تے جناب کوئی تریوڑی نہ جناب متھے دے اتے کوئی چمبس میرے پیغمبر نے ویکھیا خندہ پسانی تے نال ہونٹاں تے مسکراہٹ تے میرے مصطفیٰ نو سوال کر رہا آدھا میں یمنعو کا منی دستی صحیح تینو کون ہے جیڑا میری تلوار تو بچائے گا کون ہے جیڑا میرے اٹیک تو بچائے گا کون ہے جیڑا تینو تلوار دی صد تو بچائے گا اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام نے کیا کیا اللہ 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 نہیں مزہ آیا ہاں ایک باری پھر عثمان گجر صاحب میں لگا جے ترجمہ کرن یار میرے سجنا اللہ تیرے تے رحمت فرمائے کڑک حالی تک کونی بنی جڑی میں چاہنا توجہ کرے آجے گل وال جڑی میں لگا کرن ایک باری اچھی آمین کہو اللہ جنت دے دے ساڑھے تے راضی ہو جا پھر کہو آمین تیرا نام لیا ٹل جاندیاں بلاوانے تیرا نام لیا ٹل جاندیاں بلاوانے جنہ دیاں بلاواں ٹل دیاں نے ذرا اچھی کہن میں کہاں گا تیرا نام لیا تو سا کہنا ٹل جاندیاں بلاوانے ایتھے لوگ ہوندے نے تعویذ دیو ڈاکٹر دے کولوں ٹیکا لوانا جدوں تک سوئی نہیں کھبنی آرام نہیں ہونا اس واسطے بچان والا کون ہے اللہ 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 ماشاءاللہ علامہ سکندر حیازکی صاحب قائد متحدہ جمعیت اہل حدیث پاکستان ممبر امن کمیٹی ڈسٹرکٹ فیصل آباد اور مسلمانوں ذرا گل پہ غور کرنا تیرا نام لیا ٹل جاندیاں بلاوانے تیرا نام لیا ٹل جاندیاں بلاوانے تیرے نام وچ اللہ سپاوائی سپاوانے ایکو نہیں چاہی دی سمپل سپیکر چاہی دا تیرا نام لیا ٹل جاندیاں لو پھر نہیں نہ بول رہے میں تو سمجھنا تھوڑی کلیاں دی پہلا ہوئی پئی ہے توجہ کرو یار اچھی بولو تیرا نام لیا ٹل ٹل دیاں نے تے بول ساڑھے کل تے ہے ہی ایک کے او کون ہے اللہ بولو کون ہے تیرا نام لیا ٹل جاندیاں بلاوانے تیرے نام وچ اللہ سپاوائی سپاوانے تیرا نام لیا جتھے تیرے نام دا ذکر کیتا جام دا جتھے تیرے نام دا ذکر کیتا جام دا رحمت دا مرکز بن جاندیاں اتھاوانے تیرا نام لیا ٹل میرے پیغمبر ماشاءاللہ شاعر اسلام شاعر انقلاب اہلاً سہلاً مرحبا ذرا گل تے غور کرنا میرے نبی نے کدا نام لیا اللہ کدا نام لیا عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرے پیغمبر ربنا اللہ میرے آقیرہ اس جگہ تے کی آکھے اپنو بچان والا میرا اللہ اللہ جدو سبحان تے ترانہ آیا ہونٹا تے مسکراہٹ بسانی تے اندر چمک تے تھمک نظر آ رہی ہے میرے آقیرہ دل مضبوط نہ دل دیا دھڑکنا تے اندر اضافہ نہ پریشانیاں نہ کوئی ملال نظر آیا تے آکھیا کون ہے جیڑا تینوں میرے وار تو بچائے گا میرے پیغمبر نے صرف ایک مرتبہ ایک دبا کے اللہ
یہ ہاتھ لرس کے آؤ، یہ ہاتھ نو جناب ریسا شروع ہو گیا، کام دیتا جناب معاملہ بنے آؤ، ہاتھ لرس کے آ کمبل لگ گیا، تلوار زمین تے آئیے تے میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح تلوار نو اٹھایا، اس طرح بلند کیتا، میرے مصطفیٰ ہن چاندے یہ گردن تن تو جدا کر دیں دے، میرے ابیرا اے دشمن سی دشمن تے سوتیاں پیاں تے وار کرنا چاہیا، اس جگہ تے میں عرض کرنا چاہنا آج دا نہیں دشمن ہمیشہ تو نپاک عزائم رکھ داؤ، میرے ابیرا آج بھی دشمن رات دیا تاریکیاں دے اندر وار کردہ نظر آیا، پاکستان دا بوستل دشمن نپاک دشمن ہندو بھنی آؤ، آج بھی سوتیاں تے اٹیک کردہ نظر آیا، اور مسلمانوں اس دور دے اندر بھی آج دے دور اندر بھی کافر جڑا یہودی عیسائی غیر مسلم رات دیا تاریکیاں دے اندر وار کردہ نظر آیا، ستیاں تے اٹیک کردہ نظر آیا، تے میرے پاک پیغمبر علیہ السلام تے ستیاں اٹیک کرن والا، میرے پیغمبر نو پتا ہے بھی دشمن تے جانی دشمن، میرے ہاتھ دے اندر تلوار نہ گردی نے چلانی سی، انہیں بار کرنا سی، واہ سونیا تیرے دل تو صدقے جاواؤ، تیرے دل دیا نرمیاں تو صدقے جاواؤ، اور مسلمانوں میرے پیغمبر نے آکھیا دس ہن تینوں میرے تو کون بچائے گا، ادھی زبان تے لفظ نہ آیا، ادھا جسم لرس گیا، ادھی زبان کمبل لگ پئیے، میرے پاک پیغمبر علیہ السلام نو کہندہ آندہ سونیا جس رب نے تینوں بچایا اسے نے منوں بچانا، ہن مینوں نہیں بچائے گا تے کون؟ اللہ اللہ، تے میرے پاک پیغمبر علیہ السلام ادھی تلوار اس طرح چڑی تلوار اپنی ہاتھ دے اندر زمین دی طرف کر لئی، آکھیا کہ میں چاہندا تلوار نال تیرا سر تن تو جدا کر دیندا، میرے بدن تے ٹکڑے کر دیندا، لیکن میں انج نہیں کرنا، بجا کیے میرا اللہ کہہ رہے خذ العفو، سونے در گزر کرو، سونے معاف کرنے نو اختیار کر لو، اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام اج مسجد نبی دے اندر اللہ دا گھر ایتھے ایک مہمان آیا، ادا اسلام نال تعلق کوئی نہ، اج اہل حدیث تو نفرت کردہ نظر آیا، مسلمان تو نفرت کردہ نظر آیا، جناب اشارے میں کر رہا ادھر کو جنا کرو، اللہ جزائے خیر عطا فرمائے، میرے ابیرا اس جگہ تے میری سرکار دے غلاموں ذرا گل تے غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دیا اداواں کہ معاف کر دیو، در گزر کر دیو، غصہ پی جاؤ، اس جگہ تے میری سرکار ویکھے آؤ، ادا اسلام نال تعلق کوئی نہ، ادا ایمان نال تعلق کوئی نہ، ادا نبی سلطان نال واسطہ کوئی نہ، تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا والا آیا بطور مہمان آیا، اور مسلمانوں میرے پیغمبر دیا نظر آؤ، یہ دیتے پہیاں کھانا مگوا لے آؤ، کھانا کھلا دیتا گیا، بستر بچھا دیتا گیا، آکھیا دودھ لے کے آ جاؤ، دودھ بھی مگوا لے آ گیا، اور مسلمانوں انہوں کھجورا کھلائیاں گیا، میرے پاک پیغمبر علیہ السلام علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک، تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے ابیرا اس قدر پیار کیتا، خدمت کی دیا، بستر تے سلا دیتا گیا، آکھیا سو جا او مہمانا، سو جا، تے میرے پیغمبر تا مہمان بستر بچھا دیتا گیا، اے ہن لیٹ گیا، میرے ابیرا بد ہضمیاں ہو گئی، دودھ نہ پچا سکے، اللہ دے فضل اللہ
دی رحمت نال جڑے خالص دودھ نہیں پیندے جڑے خالص دودھ استعمال نہیں کردے انہاں نوں پائیا پلا دو ہاضمہ خراب ہو جائے گا پیٹ خراب ہو جائے گا اللہ دے فضل نال 2 کلو 3 کلو کچا دودھ لے آؤ اللہ دے فضل نال پیاں گا اللہ دی رحمت نال پیاں گا اور مسلمانوں اس جگہ تے جدوں میں تکے آؤ ادا ہاضمہ خراب ہویا بستر تے لیٹے آؤ آخر جناب اس جگہ تے پیخانہ کر دیتا دست لگ گئے پیچس لگ گئے ادھے دل اندر خیال آیا اینا پیار کیتا انیا محبتاں کیتی آؤ میرے میزبان نے آکھے آؤ ایک نہیں دو نہیں اور کھجورا کھاؤ ایک گلاس پانی دا نہیں بلکہ ایک اور دودھ دا پی لاؤ آکھے آ روٹی اور کھا لاؤ اینا پیار کر دارے آؤ انیا خدمتاں انیا محبتاں انیا صفقتاں تے اینا پیار مینوں کردہ نظر آیا میں بستر لبھیڑ دیتا بستر تے گند مار دیتا اور مسلمانوں دل اندر شرمندہ احساس تے خیالات آ رہے نے کہ میرے بارے کی سوچے گا میرا میزبان دے اس طرح قدم اٹھائے نے ماشاءاللہ تشریف لے آئے نے استاذ العلماء فضیلت الشیخ شیخ الحدیث عبدالرزاق طاہر حفظہ اللہ تعالی اہلاً سہلاً مرحبا میرے عقیدہ جدوں ویکھے آؤ میرے پیغمبر دا اے مہمان اس طرح قدم اٹھا رہے آؤ یار توجہ میرے وال کرو اللہ دا واسطہ میرے وال ویکھو کیسے بے وفا ہو تقریر میں کر رہے آؤ تسی ادھر اوتر ویندے جے ویسے ہے واقعی تسی بے وفا جے اور مسلمانوں جدوں میں اے منظر دے سما ویکھے آؤ میرے پیغمبر دا مہمان اٹھے آؤ اے مہمان قدم اٹھا رہے آؤ اے مہمان جدوں نکلے آؤ یہ تلوار بھول گیا اسے جگہ تے چار پائی دے سرحانے یہ دی تلوار پئی ہوئی ہے یہ نکل گیا نس گیا دوڑ گیا اس طرح آبادی چو باہر نکلے آؤ مدینہ الرسول چو چلے آؤ انہوں تلوار دی ہتھی یاد آ گئی تلوار دا دستہ بڑا قیمتی ہے آدھا دستہ بڑا قیمتی ہے یہ تلوار جڑی ہے او تھی خیر ہے لیکن دستہ قیمتی ہے یہ دے دل اندر خیالات آ رہے نے آدھا واپس جاؤ اپنی تلوار لے کے آؤ یہ واپس پلٹے آ لوٹے آؤ دروازے دے گئے آؤ یہ میرے پاک پیغمبر علیہ السلام اور مسلمانوں کون نبی ہے جنہ تبارے رب دا قرآن کہیں گا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ آکھے یا سونے آؤ یہ تیرا دل میں نرم نہ بناندہ تیرے قریب کوئی نہ آؤں اور مسلمانوں دل نرم ہوئے گا یہ دشمن بھی دوست بنے گا دشمن بھی سجن بنے گا اللہ دی عزت دے عظمت دی قسم یہ میرے پیغمبر دا کردار ہے انہا ظالمہ تو بندہ سوال کرے کہ اوہی آیات پڑھنی آنے جمعیت اہل حدیث دے مبلغ آخر رستے دی اندر روڑے جناب پابندی آؤ جناب بائیکاٹ دے معاملات یہ دی وجہ کی یہ آج تک سمجھ نہیں آئی یہ جڑا میرے پیچھو ہاتھ لا رہے ہیں انہوں نے خبر تے مینوں بھی خبر الحمدللہ میں باخبر بے خبر نہیں میں باہوش و حواس پوری فہم و فراست نال گلاں کر رہے آؤ اور حق کہہ رہے آؤ سچ کہہ رہے آؤ اتھے ملان والا کوئی نہیں لڑان والا ہر کوئی ہے اس جگہ تے ملاقاتاں کروان والا کوئی نہیں شیطانیاں کرن والے بہو سے آداؤ زہر اگلن والے بہو سے آدھا ملن گے میرے عقیدہ جدوں واپس پلٹے آؤ میرے مصطفیٰ نے بستر اٹھایا آکھے بلال کی گالے عبداللہ ابن مسعود دے میرے پیغمبر سب تو پہلا مسجد دے اندر آئے نے میرے عقیدہ معاشرے دے اندر سب تو بڑی برائی ہے رب دا گھر چھڑ دیتا اللہ دا گھر چھوڑ دیتا دے خیرات دے طرح دے سر سجدہ غیرات دے طرح دے نظر و نیاز غیر اللہ دے نیاز غیر اللہ دے نادیاں چڑھاوے دے چادرہ دے سب کچھ نظر آیا حالانکہ چاہیدہ کی سی کہ رب دے گھر اندر آؤں ذرا قرآن دی تلاوت کراؤ تاتا جاپا جنوبہم عن المضاجع یدعون ربہم
یدعون ربہم، تے یاد آیا ایک ولی یاد آیا تے کی آندا اٹھ اٹھ کدھر جانا ہے؟ جے ٹائم ہو گیا تے بھائی چھڈ دینے ایتھے ہی، میں تے چاہندا سا کہ چار گلاں کراں تے کر ہی لینا ہونا جدوں میں آئی تے آیا ہاں اللہ دے فضل نال، اللہ دی رحمت نال، مالک دی توفیق نال۔ تے بابا جی کی آندے نے ایڈوانس سبحان اللہ دیو، اچھی دیو۔ اٹھ فریدا ستیا تے جھاڑو دے مسیت، مولانا عبدالرزاق طاہر صاحب ساہیوال او دے تو اگے جائیے تے ایک شہر ہوندا اوتھے بابا فرید تے کی آندا اٹھ فریدا ستیا تے جھاڑو دے مسیت، تو ستا تے رب تیرا جاگدا، تیری ڈاڈے نال پرید۔ اس جگہ تے میری سرکار میرے مصطفیٰ نے اس طرح بستر اٹھایا، ادیاں صفائیاں شروع کر دیتی، اینو دھونا شروع کر دیتا، مہمان دروازے تے آیا ہے، ٹک ٹکیاں لا رہا کہ غلامہ تو دھواندا ہے یا آپ صاف کردا ہے؟ خود دھوندا ہے یا غلام نو کہندا ہے؟ غلامہ نے کیا اللہ دے نبی سانو دیو، فرمایا مہمان میرا سی، حق بھی میرا ہی ہے۔ اے اگے بڑھے آ، کیا لگا میرا دل کیتا میں قریب ہوا، نظران دے سامنے ہوا، تے پھر پتہ چلے گا معاملات دا نرمیاں نے یا سختیاں نے۔ آندہ میں ہولے ہولے اگے بڑھے آ، تے جدو سونے دے سامنے ہویا وا، میرے نبی مسکرائے نے، مسکرا گیا کیا کدھر گیا سے، بغیر ملے چلا گیا، نہ ناشتہ نہ ملاقات، کہندہ سہنیوں شرمندہ سا شرمسار سا کہ میں تلوار لین آیا ہوں، اگے تلوار لین آیا سا، ہن میں اپنا دل جان دین لئی تیارا۔ دل جان دین کیوں آیا؟ دل نرم، زبان تے اوہی سٹائل کی کیتا، معاف 100 ہاتھ رسا، سرے تے گنڈ ایک کوئی کلام تے میرا سلام، اللہ سب تے رحم فرمائے۔ ذرا اچھی کم اچھی کمو تے پھر کیوں نہ کما قہادی شان والے آوا، فلکاں تے جان والے آ، قہادی شان والے آ، فلکاں تے جان والے آ، شان تیری بلے بلے رب بھی سلام کلے، دشمنان دے پیرا تھلے چادران بھی چان والے آ۔ دلانو کی کرنا ہے؟ نرم۔ کی کرنا ہے؟ نرم۔ معاف کرو، درگزر کرو، اپنے دلانو صاف کرو، جتن جتن سکھ لے ہوئی کدی ہار بھی سکھ جتن جتن سکھ لے ہوئی۔ میں کہنا میں اپنے درینہ دوست، لڑکپن جوانی دے دوست علامہ سکندر حیات زکی تو اگے لگنا ہے، وہ کہے میں عثمان تو اگے لگنا ہے، نبی اسامہ نبی صاحب کہنا میں جتنا ہے، کدے تو عدنان سلفی کہنا میں جتنا ہے، یہ دے پائی پائی تو جت رہا ہے، جتن جتن سکھ لے ہوئی کدی ہار بھی سکھ فقیرہ، جتے دا مل کچھ نہیں ہو پینا تے ہارے دا مل ہیرا۔ تے کون ہے وہ نبی جدے اسی غلام؟ اس نبی دے بارے او دی ایک اکلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، سچی گل تے مٹھی زبان سی، تائیوں سارے جہان اتے چھا گیا۔ سارے
نبی تیرے در کے سوالی یا حیو. میں تقریر چھاڑ دیتی ہے سچی گالے وے ٹائم دا احساس کر رہے ہیں علماء موجود نے حالی تے میں شروع ہویا سا تے میں 1.5 گھنٹے دی نیت لے کے کھلوتا سا اللہ دے فضل تے اللہ دی رحمت نال. آئی لو یو عبدالرزاق طاہر صاحب فی سبیل اللہ. تے ہن تسی ایک گل دا وعدہ کرو تائیں میں کو 2 شعر سناواں گا. پڑھو یا حیو. نہیں ہے جی نہیں حمزہ ہی نہیں پڑھن دیا باقی سارے دی چھڈو تسی یا حیو. جے جمعیت وچ رہنا ہے تے پھر بولنا پینا ہے. کنگنیاں کڈ دیو منہاں چوں سیتے منہ کھولو بولو یا حیو یا حیو. سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم. تیرے حکم سے یہ دنیا بنی ہے تیرے نام سے ہر مشکل ٹلی ہے. تیرے حکم سے یہ دنیا بنی ہے تیرے نام سے ہر مشکل ٹلی ہے. تو ہے سب کا والی تو ہے سب کا والی. تیری ذات نرالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو. نہیں آواز آئی یا حیو. اسٹیج والے ایک باری اچھی بولنا اللہ واسطے یا حیو یا قیوم. حضرت آدم جب پریشان ہو تیرے در پہ آیا تیرے آگے رویا. اچھی کہو آخری بار کہے تے سارا مجمع کہے سبحان اللہ. محبت نال کہو اللہ اکبر. حضرت آدم جب پریشان ہویا تیرے در پہ آیا تیرے آگے رویا. اپنے فضل سے تو نے اپنے کرم سے تو نے مشکل ہٹا لی. سارے نبی تیرے در کے سوالی یا حیو. ماشاءاللہ جزاک اللہ. خطاب فرما رہے سن شیر اہل حدیث داعیہ کتاب و سنت حضرت مولانا حافظ رانا محمد عثمان شاکر صاحب. ماشاءاللہ تسی زیارت فرما رہے ہو. اسٹیج دے اوپر ساڈی جماعت دے عظیم خطیب فضیلت الشیخ حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب تشریف فرمانے اور الحمدللہ شیر راوی فخر اکاڑا حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب الحمدللہ تشریف لے آ چکے نے. تمام دوست احباب دل جمی دے نال تشریف رکھو. انشاءاللہ سارے خطیب اپنے اپنے ٹائم دے اندر خطاب فرمان گے.